چل شاباش بکرا، جتی لاہ۔ کیہڑے بکرے نے جتی پائی ہوندی؟ جتی لاہ۔ ایہدے کول فیروزہ وی لواؤ، بکرا فیروزہ۔ پر ایہدے نال تسیں ذرا ہن، تسیں آپس چ گل کرنی، ایہدے نال نہیں کرنی۔ اوکے استاد جی۔ بکرا بنو۔ توں آواز دینی، بھا جی میں بن گیا۔ مٹھے، ویسے تینوں بننا چاہیدا سی۔ کی؟ بکرا۔ آہ بکرا ویکھیں ذرا۔ آہو، ہور میں کی کر لواں؟ مینگنا کر دواں ایتھے فیر ٹھیک آ۔ اوئے کریں گا تاں اکٹھیاں وی آپ ای کرنیاں وا۔ نہیں، نہیں، آہ ذرا بݨیں بکرا۔ آہ لو، آہ بکرا۔ ڈڈو بن گیا توں، اوہنے بننا وا۔ اچھا جی، آہ لو۔ بکرا کداں؟ تھلے لا گوڈے۔ گوڈے وی لا۔ انج، ہاں۔ انج۔ ہاں جی، اگے ہن باہواں اگے کر۔ انج۔ آہ تھوڑا ایتھے۔ اگے اودھر میں دسدا۔ اب پیر اگے کر۔ آہ سدھا کر ایتھوں۔ ایہہ۔ ایہہ بکرا۔ صحیح اے استاد جی۔ ہاں جی۔ چلو، ایہہ۔ 1، 2، 3، آواز دینی توں۔ ہاں جی۔ ہلکی پوچھ۔ توں آواز دینی کہ میں بن گیا، اوکے۔ اوکے جی، چلو جی۔ پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ۔ ہن تیرا ساڈے نال لنک کوئی نہیں ہیگا۔ میں بکرا واں۔ ہاں۔ آہ لو جی۔ کیہڑے بکرے نے فیروزہ پایا اے؟ لاہ۔ اب مندری لاہ۔ ایڈا بکرا۔ ایدھر بناؤ جی۔ چلو۔ ایہہ بکرے دی سپیڈ کتے نالوں وی تیز آ۔ آہ بکرے دی جیب چ کی ایڈا وڈا؟ مینوں پھڑا دیو، مینوں پھڑا دیو۔ ہور وی آ کجھ؟ او بکرا بونڈ پیندا؟ اوئے جیمز۔ چل، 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 شاباش، شاباش۔ دانش بھائی نے۔ چلو، چلو، چلو۔ تینوں میں کہیا ٹھیک اے جی، پچھنا، توں بکرا واں۔ بکرا۔ ہاں۔ ہلش۔ لے، ہلش کیہڑا ہوندا بکرا؟ ہلش۔ برا، برا۔ اوئے، مالکاں نوں ماردا۔ ڈھڈ مارتا۔ اچھا، مینوں لگدا مالک وی ہلکے جیہے بکرے ٹائپ ای آ۔ چھال کیسی مارن ڈیا۔ لش، لش۔ بس، میرا پت ڈھڈ نہیں مار، ڈھڈ نہیں مارنی۔ شاباش۔ ہاں پتر، آہ نہیں کھانے، پتہ کی آ، سارے اوہ آ دوجے۔ ایہہ نہیں کھانے، اچھا؟ ایہہ مینوں سمجھ نہیں آؤندی، اس بکرے نوں کتے ڈاکٹر نے مہینہ پٹھے منع کیتے رکھے، اج کھان ڈیا، کداں اگ لگی ایہنوں؟ ہیں؟ اوئے، ایہہ بوٹا نہ کھا، ایہہ نہ کھا، ایہہ املی دا بوٹا وا۔ ہاں جی۔ اوہو۔ کیوں جی؟ او تیرا بیڑا غرق ہوئے۔ او لکھ لعنت ای اوئے۔ آکھو کیہڑا بکرا توں اوئے؟ ایہہ میدہ ای اے کہ اندر ڈبل شاپر ٹنگیا؟ پورا بوٹا خراب ہو گیا۔ تیرا بیڑا۔